ماشاءاللہ جی، دیکھ سکدے او بڑیاں خوبصورت پہاڑیاں جیہڑیاں نیں اوہ ایدھر بنائیاں نیں تے نوجواناں نے ماشاءاللہ بڑا زبردست انتظام کیتا اے اور دور دراز توں لوک جیہڑے نیں ویکھن واسطے کہ بھٹھیاں دے وچ کنا خوبصورت انتظام کیتا گیا۔ لوکاں دیاں جوک در جوک جناب گروپ جیہڑے نیں اوہ آ رہے نیں، عورتاں آ رہیاں نیں، مرد آ رہے نیں تے ماشاءاللہ لوکاں دی ایس کاوش نوں، ایس محنت نوں جیہڑے نیں اوہ سہرا رہے نیں۔ تے اگے چلدے آں جی، تہانوں اگے ہن دکھانے آں جیہڑے اگے بڑی ماشاءاللہ خوبصورتی۔ اج تہانوں پورا پنڈ جیہڑا نا اسیں کراواں گے۔ دروازہ چیک کرو، کیا بات ہے، کیا خوبصورتی۔ واہ جی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ ماشاءاللہ جی، اج 12 ربیع الاول دا دن بڑا مزیدار گزریا۔ پورے ملک دے وچ ایس دن نوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت نوں انتہائی مذہبی عقیدت و احترام دے نال منایا گیا اور پورے ملک دے وچ گلی گلی، نگر نگر، بازاراں دے وچ جناب چراغاں جیہڑیاں اوہ کیتیاں گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد نوں بڑی خوشی دے نال ایس ملک دے وچ منایا گیا۔ تے ساڈے دیہات بھٹھے شریف دے وچ ماشاءاللہ لائٹنگ اور اس توں علاوہ پہاڑیاں بڑیاں خوبصورت بنائیاں نیں تے گلیاں سجا دتیاں نیں جناب عاشقاں نے۔ تے تہانوں دکھانے آں اج ایس پنڈ دیاں رونقاں تے چلنے آں جی، تہانوں وکھانے آں بڑیاں ہی خوبصورتیاں۔ ماشاءاللہ جی، ایہہ گلی جی جیہڑی شروع ہو گئی اے تے ویکھ سکدے او میرے پچھے بڑی خوبصورت لائٹنگ اے اور کنا خوبصورت سماں جیہڑا اے اوہ بن گیا۔ کیا بات ہے جی زبیر صاحب، ماشاءاللہ پورا ماحول بنایا اے اور سوہنا ماشاءاللہ انتظام ایہناں کیتا اے جی۔ ایہہ ماشاءاللہ انتظامیہ دے نوجوان ایتھے کھڑے نیں تے لوکاں نوں گزارن ڈئے نیں جدھر جاویں۔ حمزہ ملہی صاحب، اوہناں دے دوست احباب جی۔ دل نال محنت کیتی۔ السلام علیکم جی۔ لو جی، اسیں تیسری گلی دے وچ جیہڑا نا اسیں داخل ہو گئے آں۔ کیا بات ہے، ماشاءاللہ جی، دیکھ سکدے او بڑیاں خوبصورت پہاڑیاں جیہڑیاں نیں اوہ ایدھر بنائیاں نیں تے نوجواناں نے ماشاءاللہ بڑا زبردست انتظام کیتا اے اور دور دراز توں لوک جیہڑے نیں ویکھن واسطے کہ بھٹھیاں دے وچ کنا خوبصورت انتظام کیتا گیا۔ لوکاں دیاں جوک در جوک جناب گروپ جیہڑے نیں اوہ آ رہے نیں، عورتاں آ رہیاں نیں، مرد آ رہے نیں تے ماشاءاللہ لوکاں دی ایس کاوش نوں، ایس محنت نوں جیہڑے نیں اوہ سہرا رہے نیں۔ تے اگے چلدے آں جی، تہانوں اگے ہن دکھانے آں جیہڑے اگے بڑی ماشاءاللہ خوبصورتی۔ اج تہانوں پورا پنڈ جیہڑا نا اسیں کراواں گے ایکسپلور۔ تے چلیے جی۔ ماشاءاللہ۔ اج ایتھے قالین وچھا دتے گئے نیں جی۔ قاسم بٹ صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ماشاءاللہ جی، بہتی بہتی تہانوں مبارک ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی وی اور پنڈ نوں ڈیکوریٹ کرن دی وی تہانوں بہتی بہتی مبارک ہوئے۔ اگے کیسا ماحول؟ بہتر؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ خیر جی، مبارک۔ ماشاءاللہ، لوکاں دا جیہڑا ہجوم اے بہت زیادہ، اور ارد گرد توں لوک ویکھن واسطے آئے نیں جناب، جوک در جوک۔ ہر طرف گلیاں جناب بھریاں نیں لوکاں دے نال۔ لو جی، اک ایس طرف توں جی گلی ڈیکوریٹ اے، اک ایس طرف توں جیہڑی گلی اوہ ڈیکوریٹ کیتی اے۔ ایدھر چلیے کہ ایس سائیڈ تے؟ ایدھر نوں چلیے جی۔ سب توں پہلاں اسیں چلاں گے جی ایس طرف۔ آئیو۔ سخت آئیو۔ تے عاشقانِ رسول ماشاءاللہ کھلوتے نیں جی۔ مبارک ہوئے جی اج دا دن تہانوں۔ ماشاءاللہ۔ لو جی، پورا پنڈ جیہڑا نا سجیا اور پورے اپنا جیہڑا نا بھار دے نال دوستاں نے سجایا۔ لو جی، ایدھر وی ماشاءاللہ جگہ جگہ تے سیکورٹی اہلکار کھڑے نیں تاکہ جی الحمدللہ جی، تاکہ لوکاں نوں کسے قسم دی جیہڑی نا پریشانی نہ بنے، کیونکہ فیملیز جیہڑیاں نا ایتھے ویکھن آندیاں نیں تے فیملیز واسطے خاص طور تے سیکورٹی دے جیہڑے دوست نیں اوہ بڑے اچھے انتظام کر کے کھڑے نیں۔ تے ایہہ تھوڑا سارا کم جیہڑا نا لیٹ تساں شروع کیتا، کی خیال اے؟ ہاں جی، بارشاں دی وجہ توں نا بارشاں دی وجہ ٹائم نہیں ملیا، نہیں تے ایتکی پورے دھوم دھام نال اسیں کم چلو کوئی نہیں، اللہ تعالیٰ جی تہاڈا ایہہ وی اپنا، السلام علیکم، اپنا جیہڑا تحفہ تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت وچ ذرا رکھیا گیا مدھم کہ تیز روشنی ایدھر نہیں، دو سنے لگائیاں تاکہ تھوڑی ساری جیہڑی نا مدھم مدھم روشنی اوہدے وچوں دی دوست گزرن، اوہناں نوں مزہ آئے کہ کتے روشنیاں زیادہ نیں، کتے کم نیں۔ تے ایہہ ننے منے جناب اپنا سکیورٹی، کیا بات ہے جی، بیٹھے آں جناب۔ تے ایتھے جناب جامع مسجد تک جیہڑا نا انتظام کیتا ہے تے اگے چونکہ بارش دا جیہڑا پانی ہے نا اوہ کافی ہے، اودھر نہیں کوئی وی۔ تے ایہہ پچھے ویکھ سکدے ہو، ایتھے جیہڑا نا ختم ہو جاندا ہے۔ تے چلنے فیر اسیں ہن واپسی دی طرف۔ چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، دروازہ چیک کرو، کیا بات ہے، کیا خوبصورتی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہائے ہائے۔ آئیو شہزادیو، آئیو، آئیو۔ سنا؟ ٹھیک۔ دیکھو ماشاءاللہ جی، خوبصورتی چیک کرو۔ اعلیٰ ماشاءاللہ، اک توں ودھ کے اک گلی جیہڑی ہے، اوہ جناب تیار ہوئی ہے۔ سپیکر لگے جناب، سکیورٹی بیٹھی۔ ریحان بھائی، کی حال ہے؟ ماشاءاللہ، اج دا دن بہتا بہتا تہانوں مبارک ہوئے۔ مبارک ڈاکٹر صاحب، تے مبارک ہوئے۔ کمال کر دتا جناب، نہیں کوئی ریساں۔ خوبصورت ماشاءاللہ، لاجواب گلی۔ تے آ بسم اللہ، مہر جی، کی حال ہے؟ کیا بات ہے، مبارک ہوئے جناب، بہتی بہتی۔ جناب، خیر مبارک۔ ماشاءاللہ، سوہنا انتظام کیتا جی، تے تہانوں بہتی بہتی مبارک ہوئے۔ اللہ تہانوں ہور توفیقاں دے، ایہہ کم کردے رہو، نبی دا میلاد گج وج کے تسیں مناندے رہو۔ بڑی بڑی مبارک ہوئے جناب، شکریہ۔ رش ایس قدر ودھ گیا کہ جی تہانوں دس نہیں۔ کریڈٹ جاندا ہے ایہناں دوستاں نوں جاندا ہے، کچھ ساتھی دوسری طرف نیں اور کچھ ایہہ کھلوتے نیں۔ تے مہر جی، مغل جی، تہانوں بہتی بہتی مبارک ہوئے تے اگوں ایس توں وی چنگا انتظام کرنا ہے۔ تے انشاءاللہ جی جیہڑے آن ایتھے تے ویکھن، تے ایس دفعہ جی چونکہ سیلاب دی صورتحال سی، بارشاں دا سیزن سی، جیہدی وجہ دے نال زیادہ جیہڑا نا اوہ کوئی اعلیٰ کوالٹی the انتظام جیہڑا نا اوہ نہیں ہو سکیا۔ نہیں تاں جناب پچھلی ویڈیو میری کڈھ کے ویکھ لوو، تہانوں پتہ لگے گا کہ واقعی پنڈ والیاں نے کوئی انتظام کیتا سی۔ ڈاکٹر صاحب، ایتکی ٹائم ہی نہیں ملیا ہے اونا۔ کوئی گل نہیں، جیہڑا تساں اک رات ملی ہے سانوں۔ رات ہی رات، راتوں رات کیتا۔ ایہنوں ویکھ کے وی جی بڑا لوک خوش نیں۔ خوش آں اسیں جیہڑا اسیں اینا کر سکے آں، نہیں تے ایہہ وی نہیں ہو سکدا۔ اسیں آسمی دا اللہ شریک۔ اللہ جی ایہہ وی تہاڈا قبول کرے۔ آمین۔ تے ایہہ انتظام کرنا کوئی چھوٹی گل نہیں ہوندی۔ ایہہ بڑے ہمتاں چاہیدیاں، بڑے جگرے چاہیدے نیں اور ایہدے واسطے ٹائم چاہیدا ہے۔ تے اللہ جی تہاڈا ایہہ انتظام قبول کرے۔ اتھوں تک پہنچے آں تے بارش موسم ویکھ کے کلین شلین وی چک چھڑے وے آں۔ اللہ نے موسم وی سوہنا دتا۔ اک توں ودھ کے اک تہانوں دکھائی تے بڑا زبردست ایتھوں دا ماحول۔ ایہہ خوشبوآں بکھریاں جناب، تے مزہ آ رہیا بڑا۔ دل کردا ساری رات ایہناں گلیاں دے وچ جیہڑا ہے نا اوہ پھردے رہیے۔ تے ایہدے نال ہی جی اج دا ولاگ کرنے آں ایتھے اسیں ختم۔ امید کراں گے تہانوں ماشاءاللہ دیہاتی سطح دے اپر جیہڑی ڈیکوریشن کیتی ہے 12 ربیع الاول دی، تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر ایہہ انتظام، دوستاں دا اہتمام اور محبت اگر تہانوں چنگی لگدی ہے تے کمنٹ باکس وچ اپنی رائے ضرور دینی ہے۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ حاضری لگوانی ہے۔ تے مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔